شان ہے، آپ ہر جاتے موجود ہوندے تے معاملہ کیوں بنیا؟ تے نمبر 3 عالم الغیب بھی صرف اللہ ہے، اللہ تو بغیر کوئی عالم الغیب نہیں۔ اللہ کریم فرمایا قد فرض اللہ لکم تحلۃ ایمانکم، میرے محبوب قسم توڑو، ماکھی دا شربت استعمال کرو، آپ اللہ دے حکم دے پابندان، سمجھے آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے حکم دے پابندان، قسم توڑی تے مکھ استعمال کیتی تے جیڑا مختار کل ہوئے، ہر شے دا اپنی مرضی نال اختیار رکھن والا ہوئے، او کسے دا پابند نہیں ہو سکدا۔ 20واں پارہ تے سورت سورت القصص، یہ میں سورت القصص کھولی ہوئی ہے تے آیت نمبر 68 فرمایا وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَ اللَّهِ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ۔ تیرا پروردگار پیدا کرے لے جی میں اپنی مرضی آویس۔ 3-4 مہینے پہلے سارے میاں والی تو اگے ضلع بنوں تے نال علاقے وزیرستان ایک عورت نو اللہ 6 اکٹھے بچے دیتے۔ اخباریں تصویر آئی ہے، تو حیران ہوئے بیٹھے ہو دوستو، اللہ نہیں کر سکتا؟ سارا ایمان اللہ کا، اللہ پیدا کرے دے جی اپنی مرضی آویس، کسے دا پابند نہیں۔ پھر نمبر 2 وَيَخْتَارُ تے اختیار رکھن والا بھی صرف اللہ آپ ہے، مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ، اللہ فرماتے لوگ انہاں دے اختیار منی کھلوتے ہیں، یہ بردیاں یا بیڑیاں پار لا چھوڑے نے نا، کھوٹی قسمت نو کھڑا کر چھوڑے نے نا، نا شان دے مقام انہاں دا برحق، انبیاء کرام دی نبوت برحق، اولیاء کرام دی ولایت برحق، صاحبین دا زہد برحق، عابدین دی عبادت برحق، پرہیزگاراں دی پرہیزگاری برحق، متقین دا تقوی برحق، لیکن اختیارات دے مالک یہ نہیں، اختیارات دا مالک صرف اللہ ہے۔ جرا مختار کل ہوئے او کسے دا پابند نہیں ہوندا کہ آمنہ دے لال اللہ دے حکم دے پابندن، تو اپنی مرضی نال سارے اختیارات رکھن دے چلاون والا کون ہویا؟ اللہ حاضری قبول فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ عزیز محمد عرفان واسطے، انہاں دی ساری برادری دے احباب واسطے، تساں دوستاں واسطے دعا گو ہاں۔ اللہ کریم انتظام، یہ محنت، کوشش، بڑی تشریف آوری، سادی حاضری، مل بیٹھ کے بیان کرنا سننا قبول و منظور فرما کے آخرت دی بخشش کا ذریعہ بناوے۔ جتنے توڑے سارے بیمار ہیں اللہ سب نو شفاء کاملہ عطا فرماوے، پریشان حال لوگاں دی پریشانیاں دور فرماوے، جو حاجت مند ہیں اللہ انہاں دی جائز حاجات پوری فرماوے۔ اس مقام سے جتنے اہل ایمان جمع ہیں اللہ کریم انیا رساں سارے ایمان والیاں جنت جمع ہون دی توفیق عطا فرماوے۔ یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار یا رب العالمین یا ارحم الراحمین۔ اللہم احسن عاقبتنا فی امورنا کلھا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔